سونا بولے تے بنن سپارے سونا بولے تے بنن سپارے میرے آقا دی گفتار ویکھو کافراں میں وی تعریف کیتی کملی والے دا کردار ویکھو ستارے چنوی انگلی دے من دا اشارے مست اکھیاں تمہارا ستارے چنوی انگلی دے من دا اشارے مسکرائے تے چاند کھلارے مسکرائے تے چاند کھلارے او دے مکھڑے دے انوار ویکھو صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم لی خمسۃ نطفی بہا حر الوباء الحاتمہ المصطفیٰ والمرتضیٰ وابناہما والفاطمہ اللہ رب العالمین دا لکھاں کروڑا شکر کہ اس مال کے کائنات نے سانوں ایک مرتبہ پھر محفل دے وچ آندہ موقع میسر فرمایا دعائے رب تعالیٰ جتنے بھی احباب تشریف لے کے آئے ہو اللہ پاک ہر قدم دے بدلے نیکیاں دے ذخیرے عطا فرمائے گرامی قدر حضرات سٹیج تے موجود جتنے بھی علماء کرام نے سارے میرے سر دے تاج نے بالخصوص تحریک فکر رضا پاکستان واگا ٹون دے جتنے بھی علماء کرام تشریف فرمان نے ساڑی بڑی مسجد دے امام و خطیب بھی تشریف فرمان ہے تو میں سارے نو خوش آمدید کہنا میں جلدی اپنی گزارشات عرض کر کے انشاءاللہ خطاب نو وائنڈ اپ کر کے انشاءاللہ دعا بھی کرانی اسی مینو گھر والے دی طرفوں حکم ہویا ہے تسی یاد مدینہ یعنی کہ احمد رضا انہوں نے دیا والدہ تھوڑے دن پہلے مدینہ شریف تو ہو کے آئے نے حاضری لگوا کے تو انہوں نے مینو موضوع دیتا ہے کہ مدینہ شریف دی شان دے وچ کچھ ملفوظات تسی بیان کرنے نے تو انشاءاللہ جو انہوں نے حکم کیتا ہے میں وہی بیان کر کے انشاءاللہ جلدی اختصار نال اپنی حاضری مکمل کرنی گرامی قدر حضرات خلاق عالم نے ارشاد فرمایا بلو انہم اذ ظلموا انفسہم جاؤک فاستغفر اللہ واستغفر لهم الرسول لوجد اللہ تواب الرحیم اصحاب ترجمہ عرض کراتے اللہ رب العالمین ارشاد فرما رہا اے انسانوں جدو تسی اپنی جانات ظلم کر لو اللہ نے ارشاد فرمایا جدو ظلم کر لو گناہ کر لو عرض کی تھی یا اللہ پھر کرنا کی فرمایا پھر میرے یار محمد دے در تے آ جاؤ صلی اللہ علیہ وبارک وسلم اللہ نے ارشاد فرمایا جدو گناہ کر لو پھر ان کرو میرے نبی پاک دے در تے آ جاؤ عرض کی تھی جدو آگے فرمایا واستغفر لهم الرسول پھر لوجد اللہ اللہ فرمایا جدو اوٹھے آگے دعا کرو گے پھر نبی پاک دی بارگاہ گزارش کرو گے اللہ فرماتا پھر تہاڈی سفارش مصطفیٰ میری بارگاہ کرن تے رب فرماتا لوجد اللہ تواب الرحیم میں رب بڑا غفور الرحیم میں رب اپنے محبوب دی سفارش دی وجہ نو میں تانوں معاف کر دیواں گا گرامی قدر حضرات آؤ جلدی میں چکے وائنڈ اپ کرنا ہے تو اس قرآن دی آیت دی تفسیر میں عرض کر رہے ہوں تو ایک باری سارے محبت نہ بول کے بخو سبحان اللہ اللہ نے ارشاد فرمایا ولو انہم اذ ظلموا انفسہم جاؤک
فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما. اللہ نے ارشاد فرمایا بھائی ناراض ہو جے بھائی دے بوئے ٹر جاؤ، جے کدی ماں ناراض ہو جے ماں دے بوئے ٹر جاؤ. اللہ نے فرمایا جے کدی باپ ناراض ہو جے، اللہ نے فرمایا باپ دے بوئے ٹر جا جا کے معافی مانگ لے. اللہ نے فرمایا جے کدی بھائی ناراض ہو جے، اللہ نے فرمایا او دے بوئے چلا جا جا کے معافی مانگ لے. اللہ نے فرمایا جے کوئی رشتہ دار ناراض ہو جائے، اللہ نے فرمایا او دے در تے چلا جا جا کے معافی مانگ لے. عرض کی تھی آلہ کدی تو ناراض ہو جائے، عرض کی تھی آلہ میں گناہ کردہ روا، عرض کی تھی آلہ تو میرے تے ناراض ہو جائے، عرض کی تھی آلہ کعبے آوا. اللہ نے فرمایا نہیں نہیں، اللہ نے فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا. سارے محبت نہ کہہ کے بخاؤ سبحان اللہ. ڈاکٹر صاحب آواز صحیح آ رہی تو ہم اونچی ساری بولے سبحان اللہ. عرض کی تھی اللہ کبھی تو ناراض ہو، اللہ نے فرمایا جدو میں ناراض ہو جاوا، جدو تسی گناہ کر لو، اپنی جانا تے ظلم کر لو، میرے یار دے در تے آ جاؤ، میرے یار دے در تے آ جاؤ. کون ہے دیوالی دے غلاموں میں لو گھر والوں فرمائش ہوئی نبی دے دردی شان سنو. اللہ فرماتا جدو تسی ظلم کر لو میرے یار دے در تے آ جاؤ، میں رب معاف کر دے ماں. تسی گناہ کر لو، اپنی جانا تے ظلم کر لو تو پھر میرے یار دے در تے آ جاؤ. بھئیو بڑے خوش نصیب نے جڑے سرکار دے روزے تو ہو کے آئے نے، وہ بڑے خوش نصیب نے. مگر جڑے نہیں جا سکتے، نہیں جا سکتے، انہاں واسطے تسلی کی. اللہ فرماتا النبی اولا بالمؤمنین، نبی تھوڑیاں جاننا نالوں بہتا قریب ہے. اس نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شان ہے او جنہاں نو چاون بلا کے نواز دین تے جنہاں نو چان آ کے نواز دین، آ کے نواز دین. کئیاں نو او در تے بلا کے نواز دینے تے کئیاں نو آپ آ کے خواب دے اندر اپنی زیارت کرا کے نواز دین دے رہے بھئی. گرامی قدر حضرات او بڑے خوش نصیب نے جڑے در رسول تے ہو کے آئے. مگر تیرے میرے ورگے جڑے نہیں جا سکتے انہاں واسطے تسلی کی. اللہ فرماتا النبی اولا بالمومنین، نبی تھوڑیاں جاننا نال بہت قریب نے. میں تانوں ایک وظیفہ دے دواں، درود و سلام پڑھیا کرو، نبی دی ذات تے درود پڑھیا کرو. میرے آقا نے فرمایا جڑا درود دی کثرت کرے گا میں او دے بہت قریب ہوواں گا. درود دی کثرت کریا کرو. سرکار جے اگر بلانا چاہن تے سرکار اپنے در تے بلا لین نہیں تے آ کے نواز دین بھائی. او بڑے خوش نصیب نے جڑے سرکار دے در تے ہوان. مگر اونا دا مرتبہ کیے کہ جنہاں نو سرکار آ کے نواز دین. حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ آپ ارشاد فرماندے نے سرکار دا ظاہری وصال ہویا، میں آقا کریم علیہ السلام دی یاد جو دنے بھی رونا رات بھی رونا، دنے بھی سرکار دی شکل رولانا تے رات بھی رونا. گرامی قدر حضرات پہلے حدیث پاک سن لو. میرے آقا نے فرمایا جن نے مینوں خواب وچ ویکھیا انہیں مینوں ہی ویکھیا. کیوں؟ شیطان نبی پاک دی صورت لے کے نہیں آ سکتا. دنیا کائنات دے وچ ہر انسان دی صورت شیطان لے کے آ سکتا ہے، مگر میرے آقا نے فرمایا جن نے مینوں خواب وچ ویکھیا انہیں مینوں ہی ویکھیا. تے فرمایا جن نے مینوں خواب وچ ویکھیا او پھر بیداری وچ بھی ویکھے گا. سبحان اللہ سبحان اللہ. جن نے مینوں خواب وچ ویکھیا او بیداری وچ بھی ویکھے گا. تے کون ہے دیوالی دے غلاموں؟ حضرت ابن عباس فرماتے نے نبی پاک دا داری وصال ہویا، دنے بھی رونا رات بھی رونا، نبی پاک دی یاد وچ رونا. حضرت ابن عباس فرماتے نے ایک رات میں لیٹیا، نبی پاک دے درود و سلام پڑھدا پڑھدا لیٹ گئے.
گیا تے میں رو کے عرض کیتی سونے جتنے تسی ٹر گئے ہو سونے تہاڈی یاد بڑی ہوندی جتنے تسی ٹر گئے ہو سونے ادن دی تہاڈی یاد بڑی ہوندی نبی نو یاد کردیا آپ فرمانے نے میں لیٹ گیا ادھی رات دا ویلا ہویا میری خواب دے اندر سرکار تشریف لے کے آ گئے میرے آقا نے مینوں زیارت کروا دیتی کون ہے دیوانی دے غلام حضرت ابن عباس فرماتے نے میں صبح اٹھیا مینوں نبی دی حدیث یاد آ گئی میرے آقا نے فرمایا سی جڑا مینوں خواب وچ ویکھے گا او بیداری وچ وی ویکھے آپ فرمانے نے مینوں نبی پاک دی حدیث یاد آ گئی کہ جڑا مینوں خواب وچ ویکھے گا او بیداری وچ وی ویکھے گا حضرت ابن عباس فرماتے نے میں ٹریا اپنی خالہ حضرت ام مامونہ دے گھر چلا گیا جا کے انہوں نے سارا واقعہ سنایا کہ رات خواب وچ سرکار نے مینوں دیدار کرایا حضرت ام مامونہ نے وہ آئینہ دکھایا جدے چ آقا دو جہاں اپنا رخ انور ویکھیا کر دے حضرت ابن عباس فرماتے نے مینوں حضرت ام مامونہ نے او آئینہ دکھایا جس میرے آقا اپنی ودوہا والا مکھڑا ویکھدے ہوندے سن حضرت ابن عباس فرماتے نے جڑے والے او آئینہ میں اپنی صورت دے سامنے کیتا وچوں میری صورت نہیں نظری پئی ہوندی کملی والے دا چہرہ نظری پئی ہوندا نظر نہیں آ رہی نبی پاک دا چہرہ نظر پہ آؤندا ہے وہ کملی والے دین مرضی ہوندی ہے کئیاں نو بلا کے نواز دین تے کئیاں نو آ کے نواز دین یہ تو کوئی پوچھے نا حضرت امام بصیری رضی اللہ تعالیٰ عنہ بھائی جسم مفلوج ہو گیا فالج دی حالت دے نال سوچیا کیوں نہ ہوئے سرکار دی بارگاہ وچ قصیدہ لکھاں قصیدہ لکھنا شروع کر دیتا قصیدہ لکھ دیا ایک دن آپ لیٹے تے خواب وچ سرکار تشریف لے کے آگئے میرے آقا نے ید اللہ والے ہاتھ پھیرے حضرت امام بصیری دے او فالج ہویا سی سارا جسم ٹھیک ہو گیا تے میرے آقا نے فرمایا بصیری جڑا قصیدہ لکھ رہے ہیں اے مینوں تے سنا ذرا مینوں تے سنا ذرا ساڈے اہل سنت و جماعت دے ہر مدرسے دے وچ اے قصیدہ صبح اسمبلی دے وچ پڑھایا جاندا ہے مولا یا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم امام بصیری نے قصیدہ سنایا کون ہے دیوالی دے غلاموں میں پنجابی چ ترجمہ کر دیواں حضرت امام بصیری کہندے ہون گے سبز گنبد والے منظور صدا سبز گنبد والے منظور صدا کہنا جب وقت نرایا دیدار عطا کہنا گرامی قدر حضرات حضرت شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ میں عرض کر رہا کئیاں نو سرکار بلا کے نواز دینے تے کئیاں نو آ کے نواز دینے حضرت شاہ ولی اللہ محدث دہلوی مدینہ شریف دے وچ نا حدیث دا سبق پڑھا رہے اے او شاہ ولی اللہ محدث دہلوی نے کہ اتنے بڑے ولی کہ جدو دل کردا ہے سرکار خواب وچ آ جاندے نے تے زیارت کرا جاندے نے حضرت شاہ ولی اللہ محدث دہلوی دی خواب وچ سرکار آئے میرے آقا نے فرمایا شاہ ولی اللہ جا ہندوستان ٹر جا اتھے جا کے میرے دین دی تبلیغ کر اتھے چلا جا تے جا دین دی تبلیغ کر ہن شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ عرض کیتی یا رسول اللہ ایتھے تواڈے کول ہاں مازاغ دے نینا والے سونیا تواڈے کول رہنا ہر وقت جدو بھی دل کردا تسی آ جاندے ہو نواز دیندے ہو
تاڑے روزے تھی آنا تسی نواز دیں دے ہو سونے مینو اپنے تو دور نہ کرو تو میرے آقا نے ارشاد فرمایا اے شاہ ولی اللہ محدث دہلوی تینوں کہنا میں کہہ رہا ہوں جا ہندوستان چلا جاؤ ہندوستان جا کے میری دین دی تبلیغ کر جا کے دین پھیلا میرے آقا نے فرمایا ولی اللہ شاہ ولی اللہ اٹھے جاؤ میرے دین دی تبلیغ کرے مدینے رہ گئے تو میرے کھلے ہونا سے اٹھے جا کے میرے دین دی تبلیغ کرے ایتھے تو ہونا ہے اٹھے میں آ جایا کرا ایتھے تو ہونا ہے اوتھے میں آ جایا کرانگا تو ساڑھے ساریاں دی دل دی تمنا یہی ہے نا کہ سرکار آ کے نواز دیں تو سارے رو کے عرض کرو سونے آئے عربیہ ڈولیا بھوا اکھیاں دا تیرے لئی کھولیا آجا باللیل زلفاں دے بل کھولتا بھوا اکھیاں دا تیرے لئی کھولیا سونے سیدہ عربیہ ڈولیا بخش دے جے کوئی بول میں بولیا گرامی قدر حضرات آخری واقعہ سنا کے اپنے موضوع مکمل کر رہے ہیں نبی پاک دی مرضی ہوندی کئیاں نو آ کے نواز دینے تے کئیاں نو بھلا کے نواز دینے حضرت سلطان نور الدین زنگی رحمت اللہ علیہ ایسا سلطان عاشق رسول ہے کہ جدو بھی رات لیٹ دائے 10,000 مرتبہ نبی تے درود پڑھ کے سوندا ہے تسی بھی درود پڑھیا کرو سرکار آ کے نواز دین بھئی درود پاک دی کثرت کریا کرو اے ایسا سلطان رات سونا 10,000 مرتبہ نبی تے درود و سلام پڑھ کے سونا ایک دن درود و سلام پڑھ دیا نیند آگئی تے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم سلطان نور الدین زنگی دی خواب دے اندر تشریف لے کے آئے میرے آقا کریم علیہ السلام نے اپنی انگلی مبارک اپنے دندہ دے تھلے لئیے تے دو چڑے بھی کھا کے میرے آقا نے فرمایا سلطان اب دو بندے میں نو تنگ پہ کر دینے اللہ اکبر کبیرہ فرمایا اے سلطان اب دو بندے میں نو تنگ پہ کر دینے سلطان نور الدین زنگی اٹھیا چیخ نکل گئی کیا کون ہے جڑا میرے نبی پاک نو تنگ پہ کر دائے سلطان نور الدین زنگی صبح اٹھیا نبی پاک صلی اللہ علیہ وسلم تے درود و سلام پڑھیا قرآن خوانی کرائی صدقہ خیرات کیتے آکھے ایک کے میں ہو سکتا ہے کوئی میرے نبی نو تنگ کرے سلطان نور الدین زنگی اگلے دن پھر ستا نبی پاک پھر خواب دے اندر آئے میرے آقا نے دو چھرے بھی کھا کے فرمایا سلطان میں تینوں پیا کہنا دو بندے میں نو تنگ پہ کر دینے صبح اٹھ کے سلطان پھر صدقہ خیرات کیتی تیسری رات نویلا آیا میرے آقا پھر خواب دے اندر آئے فرمایا سلطان تینوں میں پیا کہنا دو بندے میں نو تنگ پہ کر دینے سلطان نور الدین زنگی دیا چیخاں نکل گیا انہیں اپنی سلطنت تے آگے اپنے تخت تے آگے بیٹھ کے حکم دیتا جتنی بھی رائے آئے نال چلے اسا صبح مدینے جانا ہے بھئی گرامی قدر حضرات میں کتابہ چ پڑھیا 21 دنہ دا سفر سلطان نور الدین زنگی نے 16 دنہ چ طے کر لیا مدینہ طیبہ دا سفر شروع ہو گیا ان قونین دے والی صلی اللہ علیہ وسلم دے غلاموں میں تنہوں دسا سلطان نور الدین زنگی ایک ایسا عاشق رسول ہے تو قونین دے والی دے غلاموں جڑے والے سلطان نور الدین زنگی مدینہ طیبہ والے جا رہے ہیں نبی پاک دے درود و سلام پڑھدا مدینہ طیبہ دا سفر شروع کر لیا حضرت سلطان نور الدین زنگی مدینے والے جاندے کہندا ہوئے گا یاد تیری دا مدیوہ بالیا آوی جا باللیل زلفاں پڑھ لو تسی بھی پڑھ لو نبی پاک دے نات خان بن جاؤ سارے رل کے پڑھو آوی جا باللیل
زلفا والے آؤ حضرت سلطان نے 21 دنوں کا سفر 16 دنوں طے کر کے مدینہ طیبہ پہنچے آیا مدینہ طیبہ آیا کہ مدینے دے گورنر نے نال گل کیتی میں سارے مدینہ طیبہ والے دی دعوت کرنا چاہنا میں نبی دے شہر دے وچ رہن والے دی دعوت کرنا چاہنا میں نبی دے شہر دے وچ رہن والے دی دعوت کرنا چاہنا وا ہن کون ہے دے والی دے گناہوں گورنر نے سارے نو حکم دے دیتا سلطان نے سارے نو کھانا کھلایا تے نالے آکھیا جلدی کرو سارے لین بن کے ایتھے لین بن کے میرے کولے آؤ سلطان تانوں درہم تے دینار دینا چاہندا ہے ہن سلطان نور الدین زنگی نے سارے مدینہ طیبہ والیاں نو انعام بھی دیتا پر سلطان نو او دو بندے نظر ہی نہ آیا جڑے میرے آقا نے شکلا بھی کھا کے فرمایا سلطان دو بندے میں نو تھاگ پہ کر دینے حضرت سلطان نور الدین زنگی نے قوم نو پوچھے کوئی رہت نہیں گیا کہنے لگی جی کوئی نہیں رہ گیا ایک بندہ کھڑا ہویا کہنے لگے سلطان مدینے والے سارے نے انعام لے لیا مگر دو بندے رہ گئے نے وہ عربی نہیں عجمی نے انہوں نے جنت البقیع دے وچ جا کے ڈیرا لایا وہ نبی دے در تے آن والے انہوں پانی پلاندے نے وہ بڑے عاشق رسول نے حضرت سلطان نور الدین زنگی نے آکھیا میں انہاں کو جانا چاہنا میں انہاں دی تفتیش کرنا چاہنا جڑے والے سلطان نور الدین زنگی انہاں دے خیمے اندر گیا انہاں دی شکلاں پہچان لیا انہاں دی خیمے دی تلاشیاں لیا مگر خیمے دے اندر کوئی چیز بھی نہ ملی جدے نال سرکار نو تنگ کیتا جاوے مگر جڑے والے انہاں دی صفائیں اٹھائیاں گئیاں انہاں نے اپنی صفا دے تھلے ایک سرنگ کھودی وہ سرنگ نبی پاک دے روضہ انور تک جاندی ہے سلطان نور الدین زنگی دیاں چیخاں نکل گئیاں انہاں دونوں نو بندی بنا لیا تے نالے انہاں نو پوچھیا تسی کرنا کی چاہندے ہو میں سلطان نور الدین زنگی نبی پاک نے میرے 3 مرتبہ آ کے فرمایا ہے آ دو بندے میں نو تنگ پہ کر لے آؤ گرامی قدر حضرات کلیجہ پھٹ جانا ہے کہنے لگے سلطان اسی عربی نہیں اسی عجمی اسی یہودیاں ساڈا یہودیاں دا پلان ہے اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی قبر انور تک سرنگ کھود کے نال چلے جائیے اتھو نبی پاک دا جسم اطہر لے کے اپنے نال لے جائیے تو پھر مسلمانہ نو آکھا گے جے تھوڑا نبی زندہ ہے تے بھی کھاؤ گی تھے سلطان نور الدین زنگی دیاں چیخاں نکل گئیاں سارے مدینہ طیبہ والے رو رہے سلطان نور الدین زنگی بھی روئی جا رہے سلطان نے اپنی میاں چو تلوار بار نکالی توبہ دے سر قلم کر دیتے نالے سلطان نے حکم دیتا جلدی کرو نبی پاک دے گنبد خضرا نبی پاک دے روزے دے ارد گرد ایک خندق کھودو جڑے بلے خندق کھودی گئی زمین دا پاری نظری آگیا اندی دونگی خندق کھودی تھلو زمین دا پانی نظر آیا انہوں سلطان نے حکم دیتا ایدے ویچ سیسا پہ گلا کے لوہا پہ گلا کے پا دے جڑے بلے دیوار نما شکل اختیار کر گئی سلطان گنبد خضرا وال ہاتھ جوڑ کے عرض کر دے کملی والے دنیا تے سلطان سے بڑے آئے نے پر کملی والے کرم نوازی کی تیجے سونے بڑی کرم نوازی کی تیجے اس خدمت لی میں نو قبول کر لیا کرم نوازی کی تیجے
سونے ماں والے اس خدمت لی مینوں قبول کر رہے نے حضرت سلطان نور الدین زنگی نبی پاک دی بارگاہ چ عرض کر رہے تے نالے رو کے عرض کر دے نے سونے سلطان تے دنیا دے بڑے بڑے آئے نے پر سونے اج سلطان پکے انتظام کر کے چلے آئے اج تو بعد میرے نبی نو کوئی تنگ نہیں کرے سونیا اج تو بعد سونیا تینوں کوئی تنگ نہیں کرے گا ہن سلطان دمشق وال اپنے شہر وال واپس جا رہا اپنی رایا نو نال لیا تے حضرت سلطان نور الدین زنگی گنبد خضرا وال ویکھ دیا کہندے ہون گے صدا واسدا نبی تیرا تبارا یا رسول اللہ صدا واسدا نبی تیرا تبارا یا رسول اللہ جتھے ہوندا غریب دا گزارا یا بھئی تقریر ختم ہو گئی مگر سیانے کہندے نے جیدہ کھائیے اودا ہی گائیے انجی گالے تے جدا لنگر مدینے ہوندا ہے نا او سرکار دے روزے دی شان ضرور بڑھے گا تو سارے ہتھاں نوں اٹھا کے مل کے میرے نال پڑھو صدا واسدا نبی تیرا تبارا یا رسول اللہ صدا واسدا نبی تیرا تبارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا صدا نبی تیرا دوبارہ یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ گرامی قدر حضرات دعا کرو رب تعالیٰ سانو سارے انو اس گل نو سینے وچ جگہ دین دی توفیق عطا فرمائے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین